جی پنجابی شاعر بھائی فیصل جاڑا، ضلع منڈی بہاؤالدین جناب دے لکھے ہوئے چند دوہڑے۔ آل سنگت دی نذر کہ جداں بخت دی پینگھ ہوا وچ ہئی، سب کردے سجن سنبھال ہن۔ ہر دکھ مشکل پریشانی وچ رہندے اکثر موڈھیاں نال ہن۔ تے لگی نظر تاں وسدے ویہڑے وچ، ڈاڈھے وڑ گئے جدن زوال ہن۔ سارے فیصل چھڈ کے ٹر ٹر گئے چنگے وقت دے جو بھائیوال ہن۔ اور سنگت آلیو کہ کا قیمت نہیں انساناں دی، سب بخت دے یار مرید ہن۔ کہ کا قیمت نہیں انساناں دی، سب بخت دے یار مرید ہن۔ وڈا بھائی پیا کہندے نکیاں نوں، ہوندے سن کے درد شدید ہن۔ تے ایہہ تک ورتاؤ دنیا دا، نہیں وسن دے شوق مزید ہن۔ تنگ ہر کوئی فیصل زندگی توں، آئے ایندے دور جدید ہن۔ اور سنگت آلیو کہ رہو تھوڑا جیہا سجن اوقات دے وچ، بھلا بن نہیں کملا جھلا۔ نبیاں دے شرم توں نہیں چھڈیا، نہیں تاں آئے تائیں تیرا پلہ۔ تے توں من نہ من تیری مرضی اے، میں تاں سچ پیا آہدا واللہ۔ کہ تیرے لگدے جگ ہی ڈھیر ہوسن، میں وی کوئی نہ فیصل کلا۔ اور سنگت آلیو کہ ہاں میں کملا اج توڑی سنگتاں ویلا ہی، رکھیم آپ نوں کاسے۔ تے کتھے رہ گئے سانگے سک چھک دے، ودا چیندا ہر کوئی چاسے۔ تے بیلی بندے ہن بس غرضاں تائیں، ڈلے بخت تاں ویندے ناسے۔ بڑے فیصل گھاٹے جل آندن، ہن بالکل سنگت توں باسے۔ اور سنگت آلیو کہ اچے چھوڑ کے اکثر وگ ویندن جداں لگدے ہوون کسے۔ تے اوہدے مگر رلن دا کے فائدہ جیہدے دل اچ غرض پئی وسے۔ تے او فیصل نہیں ہمراز ہوندا جیہڑا راز کسے نوں دسے۔ بد نسلا ہوندے سریاں دا جیہڑا غربت ویکھ کے نسے۔